نہیں۔ ظلم سہہ کے میں ظالم نوں وی کدی کیتا پلوتا نہیں۔ میں دشمن نوں وی کر دینا دعا، میری دعا میری وراثت ہے۔ اور جی مہربانی مہر فیاض جی، میرے بچپن دیاں سہیلیاں جی، جی، بڑی مہربانی جی، بڑی مہربانی بھائی فیاض، بھائی مٹھو، بڑی مہربانی، بڑی مہربانی۔ میں دشمن نوں وی کر دینا دعا، میری وراثت ہے۔ اور میں بڑا وڈا دعویٰ کریندا پیا کہ میں دوزخ وچ کیوں جاواں، خدا واحد منیندا ہاں۔ میں دوزخ وچ کیوں جاواں، خدا واحد منیندا ہاں۔ بھائی جان، کہ امتی ہاں محمد دا، جزا میری، میں امتی ہاں محمد دا، جزا میری، جزا میری وراثت ہے۔ اور گنہگار آں، گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ گنہگار آں، گناہ ہوندن، فرشتہ نہیں، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ اولاد آں ابن آدم دی، خطا میری وراثت ہے۔ اور حاصل، بڑی مہربانی۔ اولاد آں ابن آدم دی، اولاد آں ابن آدم دی، خطا میری، خطا میری وراثت ہے۔ بڑی مہربانی مہر صاحب، بڑی مہربانی۔ اللہ، بڑی مہربانی۔ گنہگار آں، گناہ ہوندن، فرشتہ نہیں، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ اولاد آں ابن آدم دی، خطا میری وراثت ہے۔ اور بھائی آفتاب خان، فیاض مٹھو بھائی، سارے سامعین، میرے غزل دا حاصل شعر ویکھنا کہ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے؟ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے؟ ماں میری ہا غیرت مند، انا میری، ماں میری ہا غیرت مند، انا میری وراثت ہے۔ اور انا میری وراثت ہے۔ میں اک نظم تینوں سناواں اج نویں، شاید توں نہیں سنی۔ 4 اک منٹ دی نظم ہونی ہے۔ چلو میری۔ جی، جی۔ اے بڑی دکھی نظم ہے، توجہ کریں۔ جیہڑی جا تے توں بیٹھا، حقیقت سنن دی ہے۔ بڑی اوکھی جہی جا تے پھسیا ہویا نا۔ برادری بڑی چنگی ہے، پتہ نہیں تیرے نال چنگا کیوں نہیں کر سکے۔ بھائی جان، مینوں لج دی مشقت تھکا چھوڑیا ہے، دے چا اجر وفا میرا سانگا نہ چھڈ۔ مینوں لج دی مشقت تھکا چھوڑیا ہے، دے چا اجر وفا میرا سانگا نہ چھڈ۔ میں آں صاحب وفا، او میرا دلربا، مینوں منزل وکھا، میرا سانگا نہ چھڈ۔ میرا تن چور ہے، میرا من چور ہے، میری منزل توں منزل دی راہواں نہ کھوہ۔ شعراء، بھائی اطلس صاحب، ممتاز صاحب، توجہ کرنی ہے۔ میرا تن چور ہے، میرا من چور ہے، میری منزل توں منزل دی راہواں نہ کھوہ، میری منزل توں منزل دی راہواں نہ کھوہ۔ میرا منگیا تے پن، بڑی مہربانی، میرا منگیا تے پنیا دعاواں دے وچ، میتھوں میریاں دعاواں دی منزل نہ کھوہ۔ میرا منگیا تے پنیا دعاواں دے وچ، میتھوں میریاں دعاواں دی منزل نہ کھوہ، کیونکہ میرا توں ذوق ہے، میرا توں شوق ہے، میتھوں سدھراں تے چاہواں دی منزل نہ کھوہ۔ میری زندگی دی چاہ، میرے جیون دے ساہ، میری زندگی توں ساہواں دی منزل نہ کھوہ۔ دے کے لگیاں نبھاون دا ضامن خدا، بھائی فیاض، دے کے لگیاں نبھاون دا ضامن خدا، ایڈا کر نہیں دغا، میرا سانگا نہ چھڈ۔ ایڈا کر نہیں دغا، میرا سانگا نہ چھڈ۔ اور میرے اگلے شعر نال رہنا بھائی جان کہ بھاویں ناجائز ہا تیری پوجا دے وچ، فرق آیا جے کوئی میرے ذمے چا لا۔ بھاویں ناجائز ہا تیری پوجا دے وچ، فرق آیا جے کوئی، فرق آیا جے کوئی میرے ذمے چا لا۔ رب دی دنیا دے وچ لگدا تیرے سوا میں بنایا جے کوئی میرے، رب دی دنیا دے وچ لگدا تیرے سوا میں بنایا جے کوئی، میں بنایا جے کوئی میرے ذمے چا لا۔ لہو وی منگیا جے توئیں، حکم تیرا کداں میں ولایا، کداں میں ولایا جے کوئی میرے ذمے چا لا۔ توں جے کٹھا وی ہے کسدیاں پیر ہتھ میں ہلایا جے کوئی میرے، توں لاواں جے کٹھا وی ہے کسدیاں پیر ہتھ۔ میں ہلایا جے کوئی میرے ذمے چا لا اور مینوں مجرم بنا، مڑ سنا چا سزا۔ انج نہ دامن چھڑا، میرا سانگا نہ چھڈ۔ اور اگلے بند نال ویکھنی ہے کہ اپنے چھنے دی عظمت نہ پامال کر، کہیں نوں چوری کھواون دی کوشش نہ کر۔ اپنے چھنے دی عظمت نہ پامال کر، اپنے چھنے دی عظمت نہ پامال کر، عظمت نہ پامال کر، کہیں نوں چوری کھواون دی کوشش نہ کر۔ میری ونجھلی دے گر سر ادھورے نہ کر، کہیں توں مجھیاں چراون دی کوشش نہ کر۔ کھیڑا اج کل زمانے دا ہر شخص ہے، کھیڑا اج کل زمانے دا ہر شخص ہے، کن کسے دے، کھیڑا اج کل زمانے دا ہر شخص ہے، کن کسے دے پڑاون دی کوشش نہ کر۔ مت نہ کاسا تے مندراں ٹھہا جانی کوئی، دوجا رانجھا بناون دی کوئی۔ بڑی مہربانی۔ مت نہ کاسا تے مندراں ٹھہا جانی کوئی، بڑی مہربانی، دوجا رانجھا بناون دی، دوجا رانجھا بناون دی کوشش نہ کر۔ بوڑ لجاں دی پت نہیں، خدا واسطے توڑ لگیاں نبھا، میرا سانگا نہ چھڈ۔ اور اگلے بند نال رہنا کہ بڑی مہربانی نوازش بھائی، میں اس قابل نہیں ہاں۔ تہاڈیاں محبتاں بھائی جان، میں کداں، ایہہ تہاڈیاں محبتاں، جیہڑا کجھ عطا خالق دی دین۔ بڑی مہربانی۔ ہاں، کنڈ زمانے نوں کر کے خدا دی قسم، توں ناممکن نوں ممکن کریندا رہیا۔ کنڈ زمانے نوں کر کے خدا دی قسم، توں ناممکن نوں ممکن کریندا رہیا۔ تیرے حکماں تے وانگ فرہاد میں تیرے حکماں تے نت کئی پہاڑاں دے سینے چیریندا رہیا۔ کنڈ زمانے نوں کر کے خدا دی قسم، توں ناممکن نوں ممکن کریندا رہیا۔ وانگ فرہاد میں تیرے حکماں اتے کئی پہاڑاں دے سینے چیریندا رہیا۔ اور توں جے رٹھا شرم کتری کیتا نہیں، میں انج مناون دی کوشش کریندا رہیا۔ جو تیرے بوہے تے ساری خدائی ویکھیا ہے، میں محبت دے چینے چھڑے۔ والسلام، تہاڈی عظمت۔ کیہڑا؟ ہاں بھائی جان، جیندے قدمیں عید دا چن آئی چڑھدا، جیندی سک اسمان ہو گئی اے۔ جیندے قدمیں عید دا چن آئی چڑھدا، جیندی سک اسمان ہو گئی اے۔ اور میرے دل مجروح وچ ہاسیاں دی ہر خواہش ویران ہو گئی اے۔ اس بشر دے پھٹیاں عیداں دی ہر رت بے ایمان ہو گئی اے، جیہڑا فجری چم کے منہ آہدا ای، اٹھی جاگ اذان۔ بڑی مہربانی نوازش، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ پاکستان زندہ باد، زندگی باقی، ملاقات آباد۔ میرے بچپن دا بیلی۔ جی، جی۔ اچھا، سنو جی، سنو۔ ہاں۔ کہیں نوں کی پتہ؟ برکت۔ اچھا، دوہڑے سنو۔ مڑ سن جیو، جے توں سننا چاہنا، میں اداں ہی آ وینا۔ جداں ہوندا ہے بخت۔